تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ سامعین محترم، میری لسٹ دے اگلے نہایت ہی خوبصورت شاعر، اج دی ساڈی اس خوبصورت ادبی نشست دے میزبان، جنہاں ڈھیر ساریاں چنگیاں گلاں کیتیاں تے جیہڑی مینوں ڈھیر ساری پسند ہے نا، او ایہہ ہے کہ میں عاطف خان پنجیری دی بکاں نال چنگیر ونڈیساں۔ میری مراد جناب یاسر عمران عاطف صاحب، بھرپور تالیاں دے نال استقبال کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بندہ ناچیز عاطف بلوچ دا محبتاں بھریا سلام۔ شادی خانہ آباد دے میرے چھوٹے ویر سردار عصمت اللہ خان بلوچ صاحب، انہاں دے نال نال میں اپنے استاد شعراء محترم رب نواز ہاشمی صاحب، عبداللطیف شیدائی صاحب، مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب اور اپنے استاد محترم ناصر علی طیب صاحب اور دیگر ہی اپنے ادیب بھراواں دا تہہ دل توں شکر گزار ہاں کہ بندہ ناچیز دے نکے جیہے سد تے حاضری دتی۔ اپنے استاد شعراء توں اجازت لیندے ہاں، اپنی حاضری دا آغاز کرساں۔ اجازتاں جی۔ توں اچیاں شاناں دے لائق مولا، نظارے تیرے عجیب ڈٹھن۔ توں اچیاں شاناں دے لائق مولا، نظارے تیرے عجیب ڈٹھن۔ چمکدے چن نال ماشاءاللہ، ستارے تیرے عجیب ڈٹھن۔ تسبیح کردے قرآن اندر سپارے تیرے عجیب ڈٹھن۔ سر کٹا کے وی سجدہ تینوں پیارے تیرے عجیب ڈٹھن۔ میں نے 12 دلائل عاطف، 14 طبقاں تے ہو گئی ونڈ اے۔ پنج دے کے نمازاں سانوں اشارے تیرے عجیب ڈٹھن۔ میں نے 12 دلائل عاطف، 14 طبقاں تے ہو گئی ونڈ اے۔ پنج دے کے نمازاں سانوں اشارے تیرے عجیب ڈٹھن۔ ایک اردو شعر۔ محمد کی سنت ادا کرتا ہے، محترم ثمر صاحب، محمد کی سنت ادا کرتا ہے، جو آل نبی سے وفا کرتا ہے۔ محمد کی سنت ادا کرتا ہے، جو آل نبی سے وفا کرتا ہے۔ عاطف جہاں میں معزز ہے وہ، اس کا خدا بھی حیا کرتا ہے۔ عاطف جہاں میں معزز ہے وہ، اس کا خدا بھی حیا کرتا ہے۔ ایہہ آہی میری عقیدت۔ اکھیں سامنے وسیں شالا، میتھوں اوڈھر تھی نہ جاویں۔ اکھیں سامنے وسیں شالا، میتھوں اوڈھر تھی نہ جاویں۔ عاطف جگ دیاں نظراں کولوں بچیا کر، نظری نہ جاویں۔ بہت مہربانی۔ اکھیں سامنے وسیں شالا، میتھوں اوڈھر تھی نہ جاویں۔ عاطف جگ دیاں نظراں کولوں بچیا کر، نظری نہ جاویں۔ سائیں، سونا خالص نال نصیباں دے، ڈیوے سستا بھال اچ رکھیے۔ بچپن دیاں چنگیاں نبھیاں دا سارا بستہ بھال اچ رکھیے۔ اور جتھے قدم حبیب دے لگ جاون، او رستہ بھال اچ رکھیے۔ ساری زندگی عاطف سنگتاں دا گلدستہ بھال اچ رکھیے۔ ساری زندگی عاطف سنگتاں دا گلدستہ بھال اچ رکھیے۔ سائیں، اللہ پاک وی سبب بنا دیندا ہے جداں وسن دے حیلے ہوون۔ وڈے سجناں نال سواد ہوندن، بھاویں ڈھیر قبیلے ہوون۔ سکھ ہوندن عاطف سنگتاں وچ، شالا بخت رنگیلے ہوون۔ سپیرے نپ لیندن جیڈے نانگ زہریلے ہوون۔ بہت مہربانی۔ محترم قدیر سیالوی صاحب، چک نمبر 175۔ چنگے جگ تے وسدے ہاسے، لیکھاں یکدم پرتے پاسے، راٹھاں توں دستار منگی گئی، سولی تے ہے جان ٹنگی گئی، قسمت ہر گئی پالے ہو گئے، لگدے وائے توں بالے ہو گئے، سنگتاں میریاں توڑ نہ چڑھیاں، درداں آن کے لائیاں جڑیاں۔ مینوں یاد ستاون لگ گئی، ڈین جدائی دی کھاون لگ گئی۔ میرے سارے ہوش مری گئے، ساہ مجبور دے بہوں گھبری گئے۔ روح تے بت دے جھیڑے لگ گئے، لوکی کرن بکھیڑے لگ گئے۔ ککھاں ساویں تلدا ویناں، کملا جگ تے ہلدا ویناں۔ عاطف جگ توں ڈر کے روواں، لمیاں باہواں کر کے روواں۔ ہنجوں لڑھیاں نالے بن گئے، اکھیاں دے وچ چھالے بن گئے۔ ہنجوں لڑھیاں نالے بن گئے، اکھیاں دے وچ چھالے بن گئے۔ محترم باسط صاحب، تیرا جے مقروض آں دنیا تے، بھائی جان، میتھوں پیار دا قرض منگیون دے۔ تیرا جے مقروض آں دنیا تے، میتھوں پیار دا قرض منگیون دے۔ پابندیاں دی زنجیر دے وچ میرا تن کمزور ونگیون دے۔ تنہائی دے کھپرے سپ کولوں میری رگ رگ یار ڈنگیون دے۔ بن قاتل میریاں خوشیاں دا، ہتھ لہو دے نال رنگیون دے۔ میرا دل اے شاہ منصور طرح، میں وی توڑا فرض ادا کر لئیں۔ آزمائش دی عاطف سولی تے مینوں قسمت نال ٹنگیون دے۔ بہت مہربانی، بہت مہربانی مہدی خان۔ آزمائش دی عاطف سولی تے مینوں قسمت نال ٹنگیون دے۔ اک دو غزلاں سبق دے طور تے، محترم عاجز نول صاحب۔ بھائی جان، جے فرق نہ ہووے نیتاں وچ، تاں آوے لطف پریتاں وچ۔ ثمر صاحب، ہاشمی صاحب، جے فرق نہ ہووے نیتاں وچ، تاں آوے لطف پریتاں وچ۔ تیرے در دی لکھدا ہاں میں دوہڑے، غزلاں گیتاں وچ۔ تیرے پیار ای سکھ دی عادی، نبھ گئی عمر اذیتاں وچ۔ غیرت ناں دی شے نہیں ہوندی، جم لا نمک پلیتاں وچ۔ بہت مہربانی، بہت مہربانی۔ غیرت ناں دی شے نہیں ہوندی، جم لا نمک پلیتاں وچ۔ اج تاں نہیں محفوظ حیاتی عاطف خان مسیتاں وچ۔ اج تاں نہیں محفوظ حیاتی عاطف خان مسیتاں وچ۔ سک دا ڈیوا بالیا ہویا ہے۔ محترم ادریس صاحب، سک دا ڈیوا بالیا ہویا ہے، مسیں دکھ نوں جالیا ہویا ہے۔ سک دا ڈیوا بالیا ہویا ہے، مسیں دکھ نوں جالیا ہویا ہے۔ تیرے روسے زہر دے وانگوں میرا اندر گالیا ہویا ہے۔ تیرے روسے زہر دے وانگوں میرا اندر گالیا ہویا ہے۔ چھڈ گئے سارے تیریاں یاداں، مینوں یار پنجالیا ہویا ہے۔ چھڈ گئے سارے تیریاں یاداں، مینوں یار پنجالیا ہویا ہے۔ جیہڑا میرے پیار دا قاتل اکھیں ویکھیا بھالیا ہویا ہے۔ جیہڑا میرے پیار دا قاتل، اسرار بھائی، اکھیں ویکھیا بھالیا ہویا ہے۔ لڑدا ہے عاطف اپنے ہتھیں، نانگ نما کوئی پالیا ہویا ہے۔ لڑدا ہے عاطف اپنے ہتھیں، نانگ نما کوئی پالیا ہویا ہے۔ دکھ نوں کلیاں جھل گئی زندگی، بوہا موت دا مل گئی زندگی۔ دکھ نوں کلیاں جھل گئی زندگی، بوہا موت دا مل گئی زندگی۔ عشق دا ناں چمکاون کیتے ریتاں دے وچ رل گئی زندگی۔ دکھ نوں کلیاں جھل گئی زندگی، بوہا موت دا مل گئی زندگی۔ عشق دا ناں چمکاون کیتے ریتاں دے وچ رل گئی زندگی۔ وانگ پتنگاں تیری سک دی شمع اتے جل گئی زندگی۔ شعر سن کے، کہیں دی گزری شیش محل وچ، کائی فٹ پاتھ تے گل گئی زندگی۔ بہت مہربانی۔ کہیں دی گزری شیش محل وچ، کائی فٹ پاتھ تے گل گئی زندگی۔ آسرے لبھدی لبھدی عاطف، دینہہ دے وانگوں ڈھل گئی زندگی۔ آسرے لبھدی لبھدی عاطف، ڈینہہ دے وانگوں ڈھل گئی زندگی۔ سٹ نہیں اسانوں توں ردیاں دے وانگوں، جو اکھیاں چ پانی ہے ندیاں دے وانگوں۔ عاطف نوں تیرے وچھوڑے دی سونہہ اے، جو لحظہ وی لگدا اے صدیاں دے وانگوں۔ عاطف نوں تیرے وچھوڑے دی سونہہ اے، جو لحظہ وی لگدا اے صدیاں دے وانگوں۔ آخری شعر۔ رکھ ذہن اچ قول داناواں دے، نہ بھنیے کہیں دا بھول اے۔ پیر اپنے گھر دا ہولا ہوندا اے، ہووے جتنا وی انمول اے۔ سائیں، پیر اپنے گھر دا ہولا ہوندا اے، ہووے جتنا وی انمول اے۔ دھکا دے نہیں سمجھ حقیر کسے نوں، نہ سخت بلارے بول اے۔ ہک در جے عاطف بند ہووے، رب 100 در چھڈدا ای کھول اے۔ شعیب خان دی فرمائش۔ منی بیٹھاں ڈھول شرینیاں میں، تیرے ناں دیاں ڈھیر ونڈیساں۔ منی بیٹھاں ڈھول شرینیاں میں، تیرے ناں دیاں ڈھیر ونڈیساں۔ افضل شاہ، ان گین پتاسے تھیں دے وچ گھروں چار چفیر ونڈیساں۔ اس عید تے ملن جے آ گیوں تاں کئی شکر دے سیر ونڈیساں۔ میں عاطف خان پنجیری دی بکاں نال چنگیر ونڈیساں۔ میں عاطف خان پنجیری دی بکاں نال چنگیر ونڈیساں۔ والسلام۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔